شام، ساؤنڈ تھوڑا جیہا ڈسٹرب ہے ساڈے مزاج دے مطابق، لیکن الیکٹرانکس چیز ہے، تہاڈی توجہ تاں ہے نا۔ میں عظمت قرآن دے اُتے کی کچھ بیان کر سکنا، ایہہ ہے ہی رب دا کلام۔ سبحان اللہ۔ اگر پیر طفیل شاہ صاحب گل کردے ہن، اساں آکھنا گل سچی ہے۔ سبحان اللہ۔ توجہ، اگر کوئی پیر سائیں گل کر دیوے، عالم دین گل کر دیوے، اسی آہنے گل سچی ہے۔ تے جیہڑا رب آپ فرمائے، سبحان اللہ۔ تے ہووے وی کلام رب دا۔ سبحان اللہ۔ پھر رب کائنات نے، ڈاکٹر صاحب، اسماعیل صاحب، رب کائنات فرمایا، وَإِنَّهُ لَكِتَابٌ عَزِيزٌ۔ سبحان اللہ۔ رب کائنات نے فرمایا، بڑی زبردست کتاب ہے۔ سبحان اللہ۔ کی فرمایا؟ بڑی زبردست کتاب قرآن مجید، فرقان حمید ہے۔ خدا دی قسم، لوگ آہدن الحمد توں لے والناس تائیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اک وار پچھلے بندے بولو نا یار، سبحان اللہ۔ سبحان اللہ۔ میرا اج دل مزید خوش ہونا ہے بھائی، ساؤنڈ والی کمی محسوس نہ ہووے۔ سبحان اللہ۔ پچھلے بندے بولو، اکو اچی آواز نال کہہ چھوڑو، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اچھا، اک بار ہتھ بلند کر کے کہہ چھوڑو، سبحان اللہ۔ اللہ فرماندا ہے، زبردست کتاب قرآن ہے۔ وَإِنَّهُ لَكِتَابٌ عَزِيزٌ۔ واجب القدر سید شام، خوش نصیب ہو، جیہڑا جامعہ دل بخت و قرآن مرکز دے اندر آئے ہو۔ الحمدللہ، میں قرآن توں دلیل دے کے ثابت کر سکنا، امن وچ بیٹھے ہو۔ سبحان اللہ۔ حافظ توقیر صاحب، دیگر ائمہ کرام، حفاظ کرام بیٹھے ہن۔ قرآن دے وچ آیت ہے، وَإِنْ أَحَدٌ مِّنَ الْمُشْرِكِينَ اسْتَجَارَكَ فَأَجِرْهُ حَتَّىٰ يَسْمَعَ كَلَامَ اللَّهِ۔ توجہ ہے میرے یار؟ حَتَّىٰ يَسْمَعَ كَلَامَ اللَّهِ۔ توجہ۔ رب کائنات نے فرمایا، سوہنیا، ایہہ مشرکین نوں پناہ کیوں نہیں دیندے؟ وَإِنْ أَحَدٌ مَنِ اسْتَجَارَكَ فَأَجِرْهُ۔ سوہنیا، ایہہ مشرکین نوں پناہ کیوں نہیں دیندے؟ حَتَّىٰ يَسْمَعَ كَلَامَ اللَّهِ۔ کیوں؟ کس وجہ توں؟ سوہنیا، ایہہ وی آون تہاڈے کولوں قرآن سنن۔ دوستو، سمجھ آ رہی ہے ساریاں نوں؟ میں انتہائی سمجھاون دی کوشش کرساں۔ اللہ فرمایا، سوہنیا، کافراں نوں تسی پناہ کیوں نہیں دیندے؟ کافراں نوں پناہ دیو۔ کیوں؟ کس وجہ توں؟ حَتَّىٰ يَسْمَعُوا كَلَامَ اللَّهِ۔ ایہہ تہاڈے کول آون تے کلام سنن۔ سو حَتَّىٰ يَسْمَعُوا كَلَامَ اللَّهِ۔ توجہ، اللہ فرماندا، سوہنیا، جدوں کلام سن لوے، پھر تسی انہاں نوں جاون دی اجازت دے دیو۔ خدا دی قسم، درجنوں ایسے حضور دے غلام ہن، حضرت طلحہ، زبیر، عبداللہ، توجہ، آہدن میں دو دن قرآن سنیا ہے۔ سبحان اللہ۔ توجہ۔ صحابی آہدن، مدینے دے وچ سب توں نفرت مینوں محمد دی ذات توں آئی۔ اس وقت تک کلمہ نہ نے پڑھیا۔ توجہ، آہدن جدوں نفرت دا انبار لئی ودا ہموں، سینے دے وچ نفرت دے شعلے بھڑکائی ودا ہموں، آہدن مدینے چ صرف دو دن قرآن سنیا ہے، میں خود حاضر ہو جاں، سوہنیا کلمہ کیوں نہیں پڑھیندے؟ سبحان اللہ۔ توجہ۔ ساؤنڈ مینوں اس پاسے نہیں جاون دیندا، لیکن لفظاں دی سمجھ آسی۔ سبحان اللہ۔ خراب ہے جی۔ واجب القدر سید احتشام، الحمد توں لے والناس تائیں۔ سبحان اللہ۔ ایہہ اکثر نعت خوان حضرات ایہہ شعر پڑھدے ہن، الحمد توں لے والناس تائیں۔ سبحان اللہ۔ اچھا، اس توں اسی تھوڑا جیہا پہلے دی گل نہ کریے چا۔ سبحان اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ میں اپنا اسماعیل صاحب شاہ جی حوالے دا ذمہ دار ہاں۔ حضور فرمایا، جیہڑا بندہ جہنم دے 19 فرشتے جیہڑے داروغۂ جہنم ہن، جہنم the control کیتی کھلے۔ سبحان۔ حضور فرمایا، جیہڑا اس توں بچنا چاہندا ہے، بسم اللہ چا پڑھے۔ سبحان اللہ۔ جہنم دے 19 داروغے۔ علماء فرماندے، بسم اللہ دے حرف ہی 19۔ سبحان اللہ۔ جہنم دے فرشتے کنٹرول کرن والے 19۔ حضور نے فرمایا، ہر حرف دے بدلے ہر فرشتہ پناہ دیندا ہے۔ او بسم اللہ توں چا پڑھ، جہنم توں پناہ تینوں رب عطا فرما۔ بسم اللہ، صرف بسم اللہ۔ جہنم دے 19 داروغے، بسم اللہ پڑھدا جا، ہر حرف دے بدلے اک اک داروغہ تینوں چھوڑدا جاوے گا۔ پتہ چلیا، بسم اللہ دا ورد کر، اللہ تینوں جہنم توں آزاد کرے گا۔ ایہہ ہے نا بسم اللہ۔ اس توں اگے الحمدللہ۔ سبحان اللہ۔ سورہ فاتحہ۔ اک میرا رجسٹر کھولو۔ حضور علیہ السلام نے اس دے نا مختلف نام بیان فرمائے۔ سبحان اللہ۔ فرمایا فاتحہ، ام الکتاب، اس دا نام ہے ام الکتاب، اس سورت دا نام۔ سن بیٹھے ہو؟ سبحان اللہ۔ حضور علیہ السلام نے فرمایا ام القرآن۔ سبحان اللہ۔ اس سورت فاتحہ دا نام ہے۔ تعلیم المسئلہ، سورۃ الشفاء۔ حضور نے فرمایا، جیہڑا بندہ سورت فاتحہ چا پڑھے، اللہ اوہدی ظاہری بیماریاں توں وی پاک فرما چھوڑیندا ہے، باطنی بیماریاں توں وی پاک فرما۔ فرمایا، السبع المثانی، ایہدیاں ست آیتاں۔ السبع المثانی، ست آیتاں۔ فرمایا، سورت کافیہ۔ اس سورت دا ہک ناں کافی، کفایت کرن والی۔ سن بیٹھے ہو؟ کافی، کفایت کرن والی۔ ایہدا ہک ناں ہے سورت الکنز، مبارک خزانہ۔ سبحان اللہ۔ مبارک خزانہ۔ اور حضور نے فرمایا، سورت الاساس، یعنی بنیاد، الصلاۃ، اس سورت دا ناں صلاۃ وی ہے۔ حضور فرماندے، جیہڑا نماز وچ نہ پڑھے، اوہدی نماز کائنی۔ سبحان اللہ۔ اچھا، سورت فاتحہ، اک گل میں کرساں۔ سورت فاتحہ، حضور فرماندے، صحابہ کرام علیہم رضوان نوں ہک مہم تے بھیجیا، جنگ واسطے بھیجیا۔ سن تے بیٹھے ہو سارے؟ سبحان اللہ۔ صحابہ نوں جنگ واسطے بھیجیا۔ جدوں صحابہ کرام علیہم رضوان واپس آ رہے نیں، رستے چ اک بستی ہے، کھاون تے پیون دی چیزاں ختم ہو گئیاں۔ اک بستی والے دے کول گئے، بستی والے کول پچھیا بھئی سانوں کچھ کھاون دی چاہیدی۔ انہاں آکھیا، نہیں جی، ساڈے کول کوئی چیز نہیں۔ مل مکر گئے۔ توجہ۔ اچھا، کچھ دیر گزری، انہاں بستی دا جیہڑا بادشاہ، اوہنوں سپ ڈنگ ماریا۔ سبحان اللہ۔ او لاجواب ہو کے، لاعلاج ہو کے، او اس گروہ صحابہ دے کول آئے۔ سبحان اللہ۔ آہدن، تہاڈے چ کوئی علاج جاندا ہے؟ سبحان اللہ۔ ساڈا جیہڑا بستی دا بادشاہ ہے نا، اس نوں سپ لڑیا، کوئی علاج جاندا ہے؟ صحابہ کرام علیہم رضوان نے آکھیا، بھئی تساں ساڈی مہمان نوازی نہیں کیتی، ہن مک مکا کرو۔ انہاں آکھیا، منگ لو، جو منگدے ہو۔ 30 بکریاں مکیاں۔ صحابہ آکھیا، لے آؤ بیمار کھلائیے۔ لے آؤ بیمار کھلائیے۔ توجہ۔ واجب القدر ذی شان حضرت ابو سعید خدری اس قافلے دے سپہ سالار ہن۔ اس وقت ہویا کی؟ 30 بکریاں دے بدلے سورت فاتحہ پڑھ کے پھوک ماری، اللہ نے بادشاہ نوں شفا۔ جاگدے بیٹھے ہو؟ سبحان اللہ۔ توجہ کریا۔ میری ایہہ گل کرن دا مقصد ہے کہ ایہہ موتی دل تے وی رکھ لو، ایہہ عمل نہیں۔ سبحان اللہ۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ، حضور نے فرمایا، ابی، پورے قرآن وچ، پورے قرآن وچ افضل آیت کیہڑی ہے؟ سبحان اللہ۔ سب توں زیادہ فضیلت والی ابی آیت کیہڑی ہے؟ ادب دی وجہ توں حضرت ابی بن کعب عرض کیتی، سوہنیا، ادب دی وجہ توں، اللہ ورسولہ اعلم، اللہ تے اللہ دا رسول بہتر جاندا ہے۔ میرے آقا فرمایا، ابی دس تاں سہی۔ سبحان اللہ۔ ابی افضل آیت دس۔ اس ویلے ابی بن کعب ہتھ جوڑ کے عرض کردے، سوہنیا، آیت الکرسی نہیں، سب توں افضل جیہڑی ہے پورے قرآن دے اندر ہے۔ سوہنیا، اللہ لا الہ الا ھو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم، آیت الکرسی ہے۔ او توجہ کریں، حضور نے ابی بن کعب دے سینے تے ہتھ مار کے فرمایا، ابی، تینوں علم مبارک ہووے۔ ابی، تینوں علم مبارک ہووے۔ جاگدے بیٹھے ہو؟ سبحان اللہ۔ گل مکن والے پاسے لایا۔ اللہ فرماندا، وما ھو الا ذکر للعالمین۔ سبحان اللہ۔ اللہ فرمایا، ساری کائنات واسطے، سارے زمانے واسطے قرآن نصیحت ہے۔ وما ھو الا ذکر للعالمین۔ سبحان اللہ۔ سارے زمانے واسطے قرآن نصیحت ہے۔ دوسری جگہ تے فرمایا، یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ سبحان اللہ۔ سوہنیا، جے قرآن ہے سارے جہاناں واسطے نصیحت ہے، تسی سارے جہاناں واسطے رسول ہو۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اگر قرآن ساری کائنات واسطے نصیحت ہے، تے سوہنیا، تسی ساری کائنات واسطے رحمت ہو۔ توجہ کریں۔ لوگ قرآن تے اعتراض وی ہوئے، قرآن تے اعتراضات وی ہوئے۔ رب کائنات نے فرمایا، افلا یتدبرون القرآن۔ سن دے بیٹھے لوگو، تساں قرآن وچ تدبر نہیں کیتا، غور فکر نہیں کیتا۔ رب کائنات نے خود فرمایا، افلا یتدبرون القرآن لو کان من عند غیر، توجہ، رب کائنات فرمایا، اگر کلام کسے ہور دا ہووے ہا، اس قرآن دے وچ بھی اختلاف ہووے ہا۔ ایہہ کلام کسے ہور دا ہوندا، ایہدے وچ بھی اختلاف ہووے ہا۔ واجب القدر عزیز احتشام، قرآن مجید فرقان حمید واحد کتاب ہے۔ اردو پڑھو، ہک دن، دو دن، چار دن، ہفتہ، بندہ تھک جاندا ہے۔ سبحان اللہ۔ میتھ پڑھو، دو پیریڈ مسلسل نہیں پڑھ سکیندے۔ کیمسٹری، فزکس، بیالوجی، فلسفہ، کوئی شے پڑھ لو، جتنیاں وی کتاباں ہن، او بندہ صبح پڑھے تاں شامی نہیں پڑھیندی، شامی پڑھے تاں صبح نہیں پڑھیندی۔ ہک واحد کتاب ہے۔ سبحان اللہ۔ ہک واحد کتاب قرآن ہے۔ پڑھدے جاؤ، محبت وچ اضافہ ہوندا جاؤ۔ صبح وی پڑھو تے قرآن، شام نوں وی پڑھو تے قرآن۔ توجہ، اگر ظہر ویلے پڑھو قرآن، عصر ویلے پڑھو قرآن، مغرب دے وقت پڑھو قرآن، عشاء دے وقت پڑھو قرآن، خدا دی قسم، رات پڑھو پھر وی قرآن، دن نوں وی پڑھو تے پھر وی قرآن۔ مصری ادیب ڈاکٹر، سن دے بیٹھے؟ سبحان اللہ۔ مصری ادیب ڈاکٹر طہ حسین، اس گل بڑی کی۔ اس آکھیا، قرآن لا نظم ولا نثر۔ سبحان اللہ۔ اس آکھیا، قرآن نہ نظم ہے نہ نثر ہے۔ قرآن لا نظم ولا نثر۔ آہدا قرآن نہ نظم ہے نہ نثر ہے۔ آہدا بل ھو القرآن۔ قرآن قرآن ہی ہے۔ سبحان اللہ۔ بل ھو القرآن، قرآن قرآن ہی۔ گل میں کر رہا سورۃ فاتحہ دے اُتے، سن دے بیٹھے ہو؟ اللہ فرماندا، حضرت ابو ہریرہ دے کولوں روایت، حضور دا فرمان، توجہ کریں۔ رب کائنات نے فرمایا، سوہنیا، دو چیزاں تیری امت تے میری مشترک ہن۔ مشترک۔ ادھی امت دی ہے، ادھی میری ہے۔ سبحان اللہ۔ بولو۔ دو چیزاں تہاڈی امت تے میریاں مشترک ہن۔ ادھیاں ادھیاں۔ مولا کیہڑیاں؟ فرمایا سورہ فاتحہ۔ سن دے بیٹھے ہو؟ سورہ فاتحہ۔ کیوں؟ حضور علیہ السلام فرماندن، جدوں بندہ پڑھدا نا الحمدللہ، اللہ فرماندا ہے، بندے میری تعریف کیتی۔ الحمدللہ رب العالمین۔ جدوں فرماندا ہے، بندہ پڑھدا ہے الرحمن الرحیم، اللہ فرماندا ہے، اس بندے میری ثنا کیتی ہے۔ جدوں پڑھدا ہے مالک یوم الدین، اللہ فرماندا ہے، اس اپنے آپ نوں میرے سپرد کر چھوڑیا ہے۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اللہ فرماندا ہے، جدوں اے پڑھدا ہے، پھر اللہ فرماندا ہے، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہ فرماندا ہے، جدوں جملے پڑھدا ہے، میں اعلان کرنا، اس جو منگیا ہے، میں رب عطا فرما چھوڑیا۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں زیادہ وقت نہیں لاونا، 5-7 منٹ ہو گئے۔ توجہ۔ کیا بات۔ حضور نے فرمایا، سورۃ فاتحہ تے سورہ بقرہ۔ اک کافر نا، کافر، سن لو بیٹھے، عبداللہ بن ابی، اے بڑا چوٹیاں دا کافر ہے۔ آکھو تو تھوڑی جئی میں ایہدی گل تھوڑی جئی دساں چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مدینے دے وچ ہن دو قبیلے، اوس تے خزرج، انہاں دی بڑی کثرت آہی۔ اے جدوں حضور دی ہجرت توں پہلے اے دوویں قبیلے آپس وچ لڑائی کریندے ہن، بھئی سرداری مینوں لبھے تے سرداری مینوں لبھے۔ توجہ کرنا، اے دوویں قبیلے آپس وچ لڑائی کرے نا، ادوں جناب آخر تے انہاں دا فیصلہ اے ہویا بھئی عبداللہ بن ابی نوں اسی بادشاہ چا بنائیے تے دوویں قبیلے آپس وچ رس جاویے۔ اجے تک اے معاملہ طے ہویا ہی، ادوں حضور ہجرت فرما کے مدینہ آ گئے۔ ہجرت فرما کے حضور مدینہ آ گئے۔ جدوں لوگاں نوں پتہ چلیا، حضرت مصعب بن عمیر، اے حضور دے غلام پہلے مدینہ پہنچ چکے ہن۔ اے پہلے حضور دی ہجرت توں تبلیغ کر چکے ہن۔ جمعہ پڑھاون والے مصعب بن عمیر ہے۔ مدینے دے اندر اسلام دا پہلا مبلغ، اوہدا نام مصعب بن عمیر آ۔ عبداللہ بن ابی ہک واری اے وی آہدے، توجہ ہے؟ سبحان اللہ۔ بلکہ حضرت اک ہور صحابی ہے، او آہدن بھئی میں تیار ہو کے نکلیاں بھئی مصعب بن عمیر نوں اس شہر مدینے چوں کڈھاں۔ کیونکہ تبلیغ کریندن، لوگ کلمہ پڑھی جاندن، اجے تک انہاں کلمہ نہ پڑھیا۔ میں کہیا تیار ہو کے نکلیاں، مصعب بن عمیر نوں اس شہر چوں کڈھ دیواں، نہ ہووے، نہ تبلیغ کرے، نہ لوگ دین توں بدلن۔ توجہ کریں، آہدن خدا دی قسم، مصعب بن عمیر کول پہنچیاں، انہوں چند آیتاں قرآن دیاں پڑھیاں، میں بیعت کر کے واپس ہٹیاں۔ عبداللہ بن ابی، توجہ کرو، جدوں او بعد ادوں حضور آ گئے نا، اوس قبیلے والے وی حضور دی بیعت چا کیتی تے خزرج قبیلے والے وی حضور دی بیعت چا کیتی۔ سبحان اللہ۔ عبداللہ بن ابی منافق، توجہ، اچھا، اس نا قبیلے والے دی آکھے لگ کے کلمہ وی پڑھیا، پر پڑھیا اس نرگٹ توں اتا اتا۔ سبحان اللہ۔ اے چوٹیاں دا منافق آہی، توجہ کرنا۔ خدا دی عزت دی قسم ہے، عبداللہ بن ابی جدوں ویکھیا محمد آ گئے، انہاں دے ہتھ تے لوگ کلمہ پڑھدے پئے، اللہ دی عزت دی قسم ہے۔ ایک واری نا ڈاکٹر صاحب، او اپنے سرداراں دے وچ بیٹھا، چند اک منافقین دے اپنے سردار ہن۔ او بیٹھے، انہاں آکھیا، یار، ایئں کرو، توں عبداللہ لگا جا محمد کول۔ سمجھ آ رہی ساریاں نوں گل؟ توں لگا جا محمد کول، ایہا گل چا کر بھئی سوہنیا، جے تینوں حکومت چاہیدی ہے نا، چنگے خاندان دا ایں، اسی حکومت دینے آں، کلمے نہ پڑھا۔ سبحان اللہ۔ اگر تینوں سلطنت چاہیدی ہے، سلطنت دینے۔ محمد، جے تینوں مال چاہیدا تاں مالو مال کر دینے۔ لیکن اے جیہڑا اختلاف ہے، توں کلمہ پڑھائینا ہے، اگلے دین توں ہٹائینا ہے، اے چھوڑ دے۔ سندے بیٹھے ہو؟ محمد، اگر تینوں خوبصورت عورت چاہیدی ہے، اسی عورت پیش کرینے آں، حکومت چاہیدی ہے، حکومت پیش کرینے آں، مال چاہیدا ہے، مال پیش کرینے آں۔ توجہ، اس وقت حضور علیہ السلام نے سورۃ جن دی تلاوت شروع کی۔ سندے بیٹھے ہو؟ سورۃ